بائے مل جان گے؟ جی؟ بائے، بائے۔ ہاں، پائے مل جان گے۔ نہیں، چھل کے دؤ گے یا ساڑ کے یا اوداں ای دؤ گے؟ نہیں نہیں، اوہ پکے پکائے دینے آں اسیں۔ اوہ میں غلط دکان تے آ گئی۔ نہیں، ایدھر آؤ۔ کی ہویا؟ صحیح دکان تے آئے او۔ بائے۔ ایہہ بائے ٹنگے پئے نیں۔ اچھا۔ تے فیر تسیں پچھی میں سمجھیا فقیراں والے جھولے ٹنگے بنا کے۔ چلو، اوہ وی پا لو، اتوں لگ رہے او، تھلیوں نہیں لگ رہے، پا لو گے تے پورے لگ جاؤ گے۔ میں تینوں فقیر نہیں لگنی، منگن والی لگنی تینوں؟ آہ شکل ہے منگن والیاں والی؟ ایہی تے شکل منگن والی اے۔ کی مطلب؟ دے دے۔ منگن والی کی؟ دے دے۔ کی دے دیواں تینوں؟ ہالے میں چیز خریدی کوئی نہیں، پہلے منگت خانہ پا تا توں۔ میں منگت خانہ کیوں پایا؟ گل تسیں انج کیتی، چنگے بھلے عورتاں پاندیاں نیں، توں کہنی فقیر فقیر پاندے۔ فقیر تے پاندے نیں ہرے رنگ دا چولا، مالٹے رنگ دا چولا، کالے رنگ دا چولا۔ ایہہ اوہ چولے تھوڑا، ایہہ تے اوہ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈولے دی مرضی۔ ایہہ کیہڑے کیہڑے اپنے کول برقعے؟ اپنے کول سارے ایہہ لگے نیں اندر، ساری ورائٹی لگی اے، اوہ ویکھ لگی۔ ساڈے کول سعودیہ دا، دبئی دا، مسقط دا، کویت دا، بحرین دا، ابوظہبی دا، ایران دا، عراق دا، سارے آ۔ سارے ملکاں دے؟ سارے ملکاں دے۔ کالے پانی والا برقع ہے کوئی؟ کر کے سزا ہوئی تینوں کوئی؟ پھڑی گئی ایں کدھروں؟ نہیں بئی سارے ملکاں دے آ تے فیر اوتھوں دا برقع کیوں نہیں رکھیا؟ کالا پانی ملک تے نہیں ہیگا، کالا پانی تے اک جگہ دا نام آ، جیہڑا سکول چ اسیں کدی پڑھیا سی۔ تے ایہہ وی ساری جگہ ای آ، دبئی تے ایہہ اوہ، ایہہ وی جگہ ای آ۔ اوتھے پاندے آ، عربی لوک پاؤندے نیں، اوتھے دیاں خواتین پاؤندیاں نیں، ایہہ اوہ نیں، اوہ تینوں میں دس رہیا۔ عربی ہے برقعے تیرے کول؟ تینوں ہن عربی چاہیدا وا یا برقع چاہیدا وا؟ مینوں ایہہ دس دے بس۔ مینوں عربی برقع چاہیدا وا۔ ہر گل نوں ڈبل کر کے بولنا توں۔ میں نہیں بولدا، توں گل ای بی بی انج دی کیتی کہ عربی ہیگا وا، میں کیہا اورے عربی چاہیدا وا تینوں۔ ہاں۔ عربی برقع وکھا دے۔ تینوں میں بتاؤں برقع نہ وکھاواں، اکٹھا بنا لے وی۔ توں مینوں بھنڈی برقع وکھا دے۔ بھنڈی برقع ہویا کدی؟ مینوں پہلے ایہہ دس دے۔ تے بتاؤں برقع کدی ہویا وا؟ عربی برقع توں منگن ڈئی۔ آہو۔ میں کیہا چل بتاؤں وی نال پا لے وی۔ عربی چ بتاؤں پیندا کہ نہیں پیندا؟ بڑا تیز آ توں، میں لایا تیرا حساب۔ میں تیری وکھی چ وج گیا، میں تیز آں، مطلب کی گل ہو گئی؟ یا تیری خالہ نوں طلاق کرا بیٹھا میں بی بی؟ ایویں کھپا نا، عورتاں دا کم ای ایہہ ہوندا، سویر دیاں پنج ست عورتاں کھپا کے ٹر گئیاں مینوں، توں وی کھپاؤن والی آئی ایں۔ پنج ست عورتاں نوں توں وڑن کیوں دتا اپنی دکان چ اکٹھیاں؟ تے تینوں ہن تک اک اک کر کے وڑ لیندا، شاید نہ کوئی کھپاندی۔ اک اک کر کے وڑیاں نیں۔ میں کدوں کیہا کہ وڑو تے وڑ گئیاں وا؟ اک اک کر کے آئیاں، اک اک کر کے کھپا گئیاں۔ جیویں توں کلی آئی ایں، اوہ وی انج ای آئیاں وا۔ آندیاں نظر وی آندا پیا کہ بایاں دی دکان آ، برقعے وی لبھدے تے فیر پچھی جانا۔ ایہہ کھپاؤن والی کی گل آ؟ پنج ست اکٹھیاں وڑیاں ہوندیاں تے تیرا کی حال ہونا؟ دکھانا ذرا میری جان۔ پنج ست اکٹھیاں وڑیاں ہوندیاں، فیر تیرا کی حال ہونا سی؟ فیر جو تیرا حال ہونا سی، اوہناں عورتاں نے کہنا سی، پروگرام توں وڑ گیا۔ آ پھڑ، ہن توں آئی ایں نا، توں ہن آئی ایں نا، ہن توں کہیں گی وڑ گیا۔ آ پھڑ عربی برقع۔ ویرے، میں تیرے کول شے لینی نہیں۔ توں اوہ گلاں ای عجیب جیہیاں کرن ڈیا، بدتمیزی کری جان ڈیا۔ مینوں کیہنے کہیا وا کہ پنج اکٹھیاں وڑ گئیاں تے اوہناں نے کہنا سی پروگرام وڑ گیا؟ ہاں تے ظاہر آ، توں کھپان دا کہن ڈیا بئی عورتاں نے مینوں کھپا دتا وا، پنج ست آئیاں۔ توں اوہناں نوں اچھی ڈیلنگ کردا تے نہ تینوں کھپاندیاں۔ تیرے نال میں کیہڑی بری ڈیلنگ کرن ڈیا، اچھی کرن ڈیا۔ تے توں آپ کہن ڈئی سی اوہناں نے کہنا سی پروگرام وڑ گیا، تے میں کہیا ہن توں ایہہ ویکھیں گی تے توں وی جاندیاں مینوں کہیں گی پروگرام وڑ گیا۔ آ وے، آ عربی۔ آہ تے پیراشوٹ برقع لگن ڈیا۔ توں پا کے نا تے چھت توں چھال مار دیں تے چیک وی ہو جاؤ۔ اوہ وی کہن ڈئی بئی پہاڑاں تے پا کے جان والا۔ ڈیزائن ہوندا بی بی، کیوں میرا مطلب تنگ کرن والی گل اے، ایہہ ڈیزائن ہوندا وا۔ ہاں۔ ایہدے چ ہور وکھاواں؟ سپرمین برقع ہے، پا کے بندہ ایویں کدی اوہ چھت تے کدی اوہ چھت۔ کلر ہور دکھانا ذرا ایہدے چ۔ ڈیزائن وی ہور۔ پہلے مینوں اچھے اچھے وکھا۔ ڈیزائن آ وے، آ لو، آ وے، آ وے۔ صحیح اے۔ ٹھیک اے، ہن نظر وچ رہے گا نا؟ ایہہ کپڑا وی مطلب ایہناں برقعیاں تے وی کسے تے ہور ہوندا، کسے تے ہور ہوندا۔ کپڑا؟ ہاں، تقریباً ایہہ کپڑا اک جیہا ای ہوندا وا۔ گرمیاں والے علیحدہ۔ ہاں جی، تے سردیاں والے علیحدہ۔ سردیاں والے علیحدہ۔ لے بھائی یار۔ گرمیاں والے ذرا بریک کپڑے دے۔ آ اوتھے رکھ دے۔ ایہہ ہن نظر وچ اے نا ڈیزائن، اوہ ڈیزائن نظر وچ ای نہیں نا۔ ہاں۔ کیونکہ ہن میں انج پھڑ کے نہیں نا کھلو سکدا۔ فیر توں کہیں گا، ہائے، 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 پھڑ کے کھلوتا رہیا، مینوں نظر ای نہیں آیا۔ ایہہ ڈیزائن ویکھ۔ آہ نہیں لینا ویرے میں۔ ایہہ اوہ ویکھ نا، ایہہ تے ویرے، آہ نہیں لینا۔ میں لینا ای نہیں ویرے۔ ایہہ ویکھ۔ ویرے، میں ایہہ کیونکہ توں شرم حیا آلی نہیں نا، ایہہ شرم حیا تے ایتھے ایہہ کر کے انج کری دا، فیر ایہدے تھلے ایہہ پائی دا، فیر ایہدے اتے ایہہ پائی، ایہہ ویکھ، تن چار چیزاں، دوپٹہ وی ایہدا۔ ویرے، آہ نہیں میں لینا، آہ دولے شاہ دیاں چوڑیاں پا کے پھرن ڈئیاں ہوندیاں۔ تے اگے توں بڑی میرا مطلب لیڈی ڈیانا پھرن ڈئی ایں، توں وی ایہی لگن ڈئی، ہرا چولا پا تے توں وی دولے شاہ دی چوہی گئی ایں۔ ویرے، آہ ویکھ لا ہن توں۔ ہن توں میرے نال نا غلط گل کرن ڈیا۔ ہور کلر وکھا دیاں، ہور ایہہ نہیں لینا؟ آہ کی ویرے، آہ تینوں ایہہ میں کہن تے ڈیا تینوں، توں سندی وی نہیں نا گل۔ ایہہ نقاب ایتھے انج کری دا، ایہہ۔ ہاں، آہ صحیح اے ویسے، ہیں؟ ہاں۔ ہاں، بندہ گھوڑی نوں وی پوا سکدا وا۔ ہاں؟ گھوڑی نوں وی برقع پوا سکدا وا۔ ایہدی لاہ کے بندہ نیپی وی لا سکدا وا۔ گھوڑی نوں ضرور پوانا، توں گھوڑے نوں وی پوا سکدا وا۔ کی مطلب؟ مطلب ایہہ جو گھوڑے برقع پاندے، ہن بندے برقع پاندے چنگے لگدے؟ تے گھوڑیاں نے کدی پایا وا؟ اوہناں دے پچھے تے بوری لائی دی اے۔ کلے دے۔ ایہی تے کہہ رہی، بوری والی جگہ تے آہ لا دیوے بندہ۔ اوہ لال رنگ دا ذرا وکھاویں میرا بھراوا اک۔ ایہہ وے، ایہہ ہن بالکل سادہ وا، ایہہ نہ تھری پیس آ، نہ کچھ آ، نہ ایہدے نال دوپٹہ وا، نہ ایہدے نال گھوڑی نوں پاؤن والا وا۔ ایہہ وے۔ ایہہ سردیاں والا ہے؟ نہیں، ایہہ مکس ای آ۔ مطلب سردیاں گرمیاں دوویں چلن والا۔ اچھا۔ ایہہ وے، اک ایہہ وے، ایہہ وے۔ آہ تینوں بہتا ہونا، نال چھوٹی بھین وی واڑ لئیں وچ، کوئی فرق نہیں پیندا۔ کوئی لین دین ہویا، اچانک راہ چ نظر آ گیا، بندہ ہویا، بندے نوں وی اینج کر کے پچھے واڑ لیا، پتا ای نہیں لگدا۔ تہانوں لوکاں نوں نا طریقے بڑے آندے چیز سیل کرن دے۔ گلاں بہت آندیاں تہانوں۔ تے ایسے طرح چیز دی ورائٹی دسیں۔ میں کہیا کھلا اینا وا، وافر کپڑا لگا ہویا وا، ودنی وی ویکھو، ایہہ پھڑ کے تے ویکھو۔ اوہ پھڑیں گی تے پتا لگو گا، پھڑ تے سہی۔ ایہہ میں کہنی توں ویچ نہ، اپنی امی واسطے رکھ لا۔ اوہ ایہہ ایڈی کو موٹی تے ہونی آ۔ تینوں کی پتا؟ میرے نال تے اک ہور کڑی واڑن دیا وا، تیری امی نوں پورا آ جانا، اوہدے لئی رکھ لا توں۔ کوئی ہور مینوں وکھا۔ امی فوت ہو گئی دی اے۔ ہیں؟ لہذا تے دے آ اتے جا کے اوہنوں۔ اتے جا کے کی مطلب، برقعے توں بغیر پھرن ڈئی؟ نہیں۔ ٹھیک آ اوہ، ایہہ وے۔ نہیں پسند ایہہ والا کلر؟ سٹائلش آ، نہیں۔ سٹائلش تے سارا ای آ۔ ایہہ لؤ جی، ایہہ ہن جیہڑا نا، ایہہ وا بحرین دا۔ اچھا، ایہہ بحرین دا وا۔ بحرین دا۔ مطلب مہرین دا نہ سمجھ لئیں، بحرین آ۔ ہاں، میں کیہڑی ان پڑھ آں۔ ایہہ ویکھ فیشن ڈیزائن۔ ہن میں تینوں گل کیتی تے توں ایہہ نہیں میں پانا۔ میں پا کے تیرے بھرا اگے جاواں گی، اوہ ایویں مینوں کہے گا، مینوں گھوڑی سمجھ لؤگا، میں نہیں پانا بھائی۔ اک سائیڈ والی گھوڑی کیہڑی ہوندی اے؟ آہ ویکھ، دو بنیاں وا۔ اک پاسے دو۔ ایہہ ڈیزائن آ بی بی، ایہنوں پا لے، ایہہ بڑا اچھا وا۔ ایہدیاں بڑیاں، ایہہ وے۔ نہیں ویرے، مینوں ایہدا رنگ نہیں پسند۔ ایہدا اک فائدہ وا کہ توں تھلے کوئی قمیض پا لویں، اتوں ایہہ پا لیں تے ایہہ لگے گا مطلب پورا سوٹ ای اے تیرا۔ تینوں کپڑے نویں سوان دی لوڑ ای نہیں پینی۔ 4-5 ہزار دا سوٹ لین کے 1500 دی سوائی، 2000 دینی درزی نوں۔ ہاں۔ اوہ وی بچ جاؤ گی۔ اک تھلے ٹی شرٹ بھاویں پا لے، لنڈے چوں لے لے 30-35 دی، تھلے کالے رنگ دی یا نیلے رنگ دی یا لال رنگ دی لے لے، ایہہ پا کے اتے ایہہ پا لے تے تیرا سوٹ دا سوٹ۔ ایہدا بڑا ایہہ پا کے بندہ سوں وی سکدا اے نا؟ پا کے سوں وی، سونا ای تے سوکھا ہویا پا کے۔ کی مطلب؟ میں کھلا ڈلا، نہ شلوار پھسے، نہ کچھ ہووے، نہ پنیاں توں چڑھے۔ ایہہ پایا پورا لما لما وچ پاسے پوسے لوو، فیر اینج کر کے سدھا کر لو۔ لگدا بھرجائی ایہی پا کے سوندی اے۔ میں اوہنوں بڑے ودھیا ودھیا لیا کے دتے نیں تے کچھ وی نہیں۔ اچھا۔ تے تسی تے پینڈو او، تہانوں کی پتا ایہہ شے کی اے؟ صحیح اے۔ لے دیاں تہانوں؟ ایہہ لے لو، اک ہو گیا فائنل۔ ایہہ لینا وا نا؟ پیک کراں؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ ایہہ نہیں، کوئی ہور وکھا۔ ہور کی وکھاواں؟ پوری دکان بی بی تیرے سامنے آ۔ جینٹس برقعے وی رکھے ویرے؟ جینٹس کیہڑا برقع؟ کیہڑا ایڈا جینٹس آ جیہڑا زنانیاں دا کانا برقع پا کے پھری جاندا بازاراں چ؟ مینوں ایہہ دس، اج تک پایا ویکھیا کسے نوں؟ نہیں، نہیں۔ عرب وچ تے بندے پائی پھردے آ۔ اوئے اوہ ہور چیز ہوندی اے، اوہ ایتھوں تھلے ہوندا، کدی نقاب ویکھیا ای اوہدا؟ ایہہ پھڑ۔ نہیں، نقاب اسی تے زنانیاں انج کر لیندیاں نا، اوہ ذرا انج کر کے، اوہ انج کر کے لمبی جیہی ڈوری بنا کے ایتھے لا لیندے، برقعے ای ہوندے آ۔ جوآں نوں دم دیندے آ نا، اسی نہیں دیندے۔ ایہہ ویکھ، ایہہ ویکھ کڈا۔ اوہنوں بھلا کی کہی دا ویرے؟ داشا، داشا برقع اے نا؟ آہ جیہڑے عربی پاندے آ، برقعے ای ہوندے آ۔ اوہ برقعے نہیں ہوندے، ہن داشا، داشا وی کہی جانی اے تے برقع وی کہی جانی۔ ایہہ ویکھ، ایہہ بڑا سٹائل۔ میں کہیا داشا برقع ای ہونا وا نا اوہ۔ ایہدی بڑی ڈیمانڈ آ، ایس ٹائم اینا وک رہیا نا۔ آہ تے لاچیاں تے نہیں لگے ہوندے ویرے؟ ہاں؟ لاچیاں تے وی لگے۔ دوپٹیاں تے وی لگے ہوندے نیں، لاچیاں تے۔ لاچا وی چاہیدا وا؟ نہیں، لاچا نہیں چاہیدا۔ بڑا اچھا وا، آہ لے لا۔ ایس ٹائم ساڈے جیہڑا نا، بڑا وک رہیا وا۔ ساڈی دکان دا ناں جیہڑا نا، الحمدللہ، ایہناں برقعیاں دی وجہ توں بہتا مشہور ہویا۔ صحیح اے۔ فائنل کراں، ایہہ پیک کراں؟ نہیں، مینوں ہور وکھا۔ ہیں؟ مینوں نا پسند نہیں آن ڈیا کوئی وی برقع۔ ایہہ ویاہ تیرا کنیاں سالاں چ ہویا بی بی؟ ہیں؟ کوئی 15 سال لگے تیرا ویاہ ہون نوں؟ نہیں، توں تینوں برقع پسند نہیں آیا ہونا، رشتہ کیویں پسند آیا ہونا تینوں؟ آہ لے، آہ ویکھ ہن ایہدا کھلارا چیک کر۔ آہ توں کدھرے وی شاپنگ کرن جاویں نا، اتوار بازار، سوموار بازار، کنیاں ای شیواں توں چک کے وچ رکھ لینیاں وا۔ ایہہ اینا کھلارا وا، بھاویں 10 کلو دا توڑا چک لا، نال گھیو دا ڈبہ رکھ لا، وچ واڑیا، اینج چک کے تے ٹرے گئے۔ ایہہ بڑا فائدہ۔ اپنی بڈھی والی عادتاں توں مینوں دسی جانا ایں۔ تینوں میں کہنا ہوندا نا کہ توں فوری غصہ کر جانی اپنی والی گل دا۔ میں کاہتوں غصہ کرنا ویرے؟ توں آپ ای کہن ڈیا۔ تینوں میں چیز ویچ چوری والے مینوں طریقے دسن ڈیا وا نالے۔ اونج وی تے توں کر ای جانی آ۔ میں کدی چوری کیتی تیری دکان چ آ کے؟ میں تے آئی پہلی دفعہ تیری دکان چ۔ جنج دیاں توں گلاں کرنی انج ای ہوندی، جدوں پسند نہ نا آوے چیز، ایویں کہی جانا، "اوہ نہیں، اوہ نہیں"، داء لگا تے شڑپ انج۔ اوہ والا کم آ تہاڈا۔ آہ ویکھ، ہن ایڈا ویکھ نا، کھلارا کدھروں نہیں تینوں لبھنا۔ توں جتھوں پا کے لنگھنا، اوہناں کہنا، "واہ واہ زنانی دا کھلارا وا۔" نہیں، میں اپنا پردہ کر کے جانا کہ میں کھلارا پاندیاں جانا؟ اوئے تھلے جدوں انج کرنا تے ایہہ کھلارا ای ہوندا بی بی، کی ہو گیا؟ ہن پسند آیا؟ کنیاں چیزاں وکھائیاں نیں۔ کوئی نواں ڈیزائن بھرا میرے وکھا یار ذرا۔ مینوں نا اج میں تہانوں دے کے بھیجنا جے، ایہہ میں تہانوں دس دیاں، تسیں آئے ہو نا، تسیں انج نئیں میں تہانوں جان دینا۔ لے فیر ہن توں نا پیو دا پت آ تے مینوں برقع دے کے بھیجنا، بھاویں اک ادھا ای دے کے بھیجنا۔ ہن میں تینوں دے کے بھیجنا وا۔ ہاں۔ میں اپنے پورے مارکیٹ دی شے، ایہہ لو ویکھو۔ نئیں، کوئی وڈی جیہی قسم کھا بئی توں مینوں برقع اک ادھا دے کے بھیجنا۔ پسند کریں گی، پیسے دیں گی تے دے کے بھیجنا نا۔ ہن توں کیہڑا میری وڈی سالی اے کہ میں تینوں گفٹ کر دینا وا۔ برقع توں مینوں دے کے بھیجنا۔ اچھا، ہن لینا وا کہ نئیں؟ لینا وا۔ ایہہ نئیں مینوں پسند آ۔ ہن آ انج گھما اپنا دھون۔ لو جی بھا جی، ایہنوں نئیں جے پسند، ایہہ ایدھر گھما دھون۔ ہن اپنی مرضی دا مینوں کہہ، اوہ میں تینوں کڈھ کے دے دینا۔ اپنی مرضی دا کہہ۔ مینوں ٹوپی والا برقع چاہیدا۔ ٹوپی والا برقع دے یار۔ اوہ جیہدے اگے جالیاں نئیں لگیاں۔ میں تینوں اج، میں تینوں میں نا اپنی نانی سس نوں دینا گفٹ۔ ایہہ لیا بھائی۔ ایہہ آ لے۔ آ لے، ایہہ ٹوپی والا برقع ہو گیا، اوکے ہو گیا۔ آ وے۔ ایہنوں پا کے تے ویکھ۔ ہن پواواں؟ ہاں۔ نئیں، مینوں کاہتوں پوانا وا؟ چل میں تینوں پا کے وکھانا ای، فیر توں کہنا میں ویکھ کے نئیں گئی۔ آ لے۔ ڈنڈا ہیگا ویرے؟ کتھے گیا بھرا؟ ڈنڈا کی میں؟ ویرے، ڈنڈا ہیگا؟ اک ڈنڈا وی پھڑا دے ہتھ۔ ڈنڈا کی کرنا؟ پتا تے لگے نا کہ اوداں ٹر کے وکھا بئی میری نانی سس نوں کداں دا لگوگا۔ ہن میں تیری نانی سس جدوں ویکھی نئیں تے میں تینوں کتھوں وکھا دیاں ہن؟ آ ویکھ، ایدھر آ، آ ویکھو۔ ایہدے چ لما وی لبھ جاؤگا۔ اچھا۔ ہاں، ایہدے چ کھلا وی لبھ جاؤگا۔ 100 برقع چاہیدا ٹوپی والا۔ کی گل، خیر؟ اوہ ویاہ وا نا، تے وچ میرا خیال آ کہ زیادہ تر عورتاں جیہڑیاں وا نا، اوہ ٹوپی والے برقعے پاندیاں، پنڈ دیاں رہن آؤندیاں نا۔ مطلب ساریاں عورتاں جنہاں نے 100 عورتاں نے پاؤنا، اوہ پنڈ والیاں دیاں کانیاں وا؟ کانیاں کیوں مطلب؟ برقعے منہ چھپا کے، ویاہ دے اُتے تے اگلی دوپٹے وی لاہ کے جاندیاں نیں۔ پہلیاں ویکھن ڈیا واں جنہاں نوں ٹوپی والا برقع چاہیدا وا۔ نئیں، اوہ تھوڑیاں اوہ ویاہ ہون ڈیا، ٹوپی والے برقعے نوں کی کرنا وا؟ اسیں اک نا نویں تے ووہٹی نوں وی چاہیدا ٹوپی والا برقع؟ نئیں، ووہٹی اللہ معاف کرے، اوہ تے ماڈرن آ، اوہ کیوں ٹوپی والا برقع تے فیر جے اوہ ماڈرن اے تے فیر تسیں کیوں ٹوپیاں والا برقع پاؤندے؟ ٹوپی پاوے برقع تے ووہٹی پاوے، تسیں کیوں پاؤن ڈئی آ؟ نئیں، ساڈی فیملی بہت وڈی اے تے جیہڑے آ نا بزرگ، اوہ زیادہ وا ساڈی فیملی۔ آ کنے پیس پئے اپنے کول؟ 100 پیس لبھ جاؤگا۔ چل ہن دس۔ ہنے چاہیدے۔ ہیں؟ ہنے۔ ہنے تینوں کڈھ دینے۔ 100 پیس، ویرے، مل جائے گا ہنے؟ اوہ مل جاؤگا، میں جدوں تینوں کہن ڈیا، میں جعلی کہن ڈیا؟ منڈے نوں تے ایس واسطے کہیا وا کہ اوہنوں چیک کر لے۔ کی ریٹ آ؟ 2500 روپیہ۔ اک برقعے دا؟ آہو۔ تے 100 برقعے دے کنے بن گئے؟ اوہ توں حساب لا لینے ہنے۔ ایڈا توں حساب دا کمزور آ بئی توں 100 برقعے دا حساب چل توں دس دے، جیہڑی توں ایم اے کیتا نا، میں ایتھے چ ایم اے کیتا نا، توں دس دے فٹا، اوہ کیلکولیٹر دی مارنا پینا وا۔ ایہہ پکا فگر تینوں دسنا، کچا دساں تیری زنانی بخت پا لیندی۔ تے چھڈیں گا کی؟ ہیں؟ چھڈیں گا کی؟ تینوں کتے بلے چھڈوں گا تیرے تے۔ بئی چھڈنا کی؟ پھٹے منہ تیرے تے۔ میں تیرے کول ایہہ تھوک دا گاہک آ گیا وا تے توں اوہدے نال ڈیلنگ ای نئیں صحیح کرن ڈیا ہے۔ ڈیلنگ نئیں صحیح کرن ڈیا، چھڈیں گا کی، چھڈیں گا کی؟ حساب کر کے دس تے مینوں دس کہ وادھا گھاٹا کی کروں گا، اُتے تھلے کی کروں گا؟ اُتے تھلے کی کرنا؟ اُتے تھلے توں آپ کرنا جو وی کرنا وا۔ میرے کہن دا مطلب آ بئی پیسیاں چ اُتے تھلے وادھا گھاٹا کی کروں گا؟ حساب کر کے مینوں دس، 100 برقعے تے کنے پیسے؟ 2.5 لکھ روپیہ۔ 100 برقعے دا؟ ہاں جی۔ ہائے، اینے پیسے بن گئے ویرے؟ ہاں ہاں، نئیں بن گئے ویرے، ہن ہول پے گیا۔ 1122 نوں فون کراں؟ نئیں۔ نشی پین لگی تینوں؟ نئیں۔ ایہدے چوں تینوں میں 10,000 چھڈ دوں گا، 2,40,000 دے دئیں۔ بھین وی کہنا تے۔ میں کدوں تینوں کہیا؟ زبان سڑ جائے جے میں اک واری وی تینوں کہیا ہووے۔ ایڈیاں کیہڑیاں میرے نال رشتے داریاں بناؤن آئی ایں؟ ہاں، تیری میں بھین ہو وی نئیں سکدی۔ میں ماشاءاللہ ایڈی سوہنی۔ بڑی سوہنی توں، بڑی۔ اے تے 2.5 لکھ لا۔ تے جتھے توں کناں تے چھڈوں گا؟ پانی، لوٹے چ پانی لیائی، ایہنوں چھٹے مارنے، غشی پین لگی۔ مینوں تے تاں پتا لگے نا کہ بھرا دی دکان تے آئی آں، 2.5 لکھ دے برقعے بنے آ، توں اتلا دو چھڈ دے مینوں۔ چل تینوں اتلا 2000 چھڈتا وا۔ 2000 نئیں۔ ہاں۔ 2 لکھ۔ ایڈی توں 50,000 دے دے دا 100 برقع، ایہدے چ کیہڑی گل آ؟ بزرگاں نے ای پاؤنے آ۔ شکل ویکھی؟ کیوں؟ شکل میں ویکھی، الحمدللہ سوہنی اے میری۔ بڑی سوہنی اے۔ ایہہ 2 لکھ چھڈاؤن والی نئیں، چپیڑاں کھان والی شکل آ، پتا لگا ای؟ دُر پھٹے منہ تیرے تے، میں تے وے میرے نال تمیز نال گل۔